سردار صاحب۔ بیا سنا، طبیعت صحت ٹھیک ہی آ؟ میں نا سردار صاحب، جیہڑا علاقے تہاڈا ناں ہے نا جی۔ اچھا۔ میں نا چس آ ویندی، جتھوں لنگھدے آں لمبردار، لمبردار ہوندی پئی۔ انہاں کوں آکھ خالی نمبردار نہ سڈین۔ ہاں۔ سردار نمبردار۔ جی جی، میں ہن آکھساں سردار لمبردار۔ نہ میں موچی پاولی آں، نہ میں میراثی آں۔ ہاں جی، ہاں جی، سردار لمبردار۔ سردار نمبردار۔ سردار صاحب۔ تینوں پتہ 100 مربعے دا میں مالک ہاں۔ جی جی، ایہہ ساری زمین تہاڈی، میں کوئی پاگل ہاں؟ ہاں، پر تینوں پتہ غریباں نوں راشن دیونا، کوئی میں عام ہاں؟ بوہے تے دیرے بھرے کھڑن، وی ایٹ، پراڈو، لیموزین، جی ایل آئی، آلٹو، میرانا، ویگن آر۔ جی جی، ساریاں گڈیاں ہن۔ جیہڑے رنگ دے میں کپڑے پاواں، ہاں جی، اوں رنگ دی گڈی تے چڑھدا۔ میں وی دونوں سردار صاحب۔ جیہڑے رنگ دا ڈولا، اس رنگ دا چولا۔ ہاں، سردار صاحب، میں ایہہ کے موٹا تھی رہویں نے، رش تراویں، کے شے کھاندا پیا ایں؟ سردار صاحب، بس تہاڈا دتا ہویا تے اللہ دتا ہویا کھاندے پئے جناب۔ بسم اللہ سردار صاحب۔ او میکوں اے دس، او نوکرا۔ جی، جی، جی۔ تیری اوقات کیویں تھئی ہے، تیری جرات کیویں تھئی ہے؟ تینوں میں، اوئے، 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 اوئے۔ اے دس، میں جو تیکوں آکھے بھئی ہک کلے دے وچ پنج بوریاں سٹنیاں کھاد دیاں، تیں ڈو کیوں سٹیاں؟ او تیری جرات کیوں ہے؟ پیسے جیلے میں دیونے، پانی میرا ہے، توں ماما لگدیں، تیں کیوں نہیں سٹیاں؟ دس۔ مینوں صاحب جی پتہ ہئی کہ ایہہ خوشامدی آیا بیٹھا ہے، خوشامداں کر کر کے تے کھوتیاں دی خوشامداں کریندا ہے، کتیاں نوں چا چا کے اتھاں لے ویندا ہے۔ مینوں پتہ ہے، ایہہ پٹی بیٹھا تے۔ اپنی غلطی نہ منے، اپنی۔ ہک تاں تہاڈے تے ہتھ چاوݨ ویلے میکوں شرم آندی ہے، پر پیو دی عمر تے میں نوکر رکھ گھدن، ایہہ خوشامدی ہے۔ سردار صاحب۔ چپ، او ہک منٹ یار، توں اس طرح کر، اتھوں دفع تھی ونج، کھاد دے ترے بوریاں چا، ایں کݨک اچ سٹ، او جیہڑی میری پروں کݨک پئی ہے، 13 وگھے، اوندے اچ سٹ، 15 کلے جیہڑی او پئی ہے سامنے بوہے تے، انہاں دا وی۔ اس توں بعد ایہہ جانوراں دا خیال رکھو۔ ٹھیک ہے۔ نوکر وی تے نوکر بن کے رہو، مالک بنن دی کوشش نہ کرو۔ بھج لے۔ زمین نکلی آئی اس وچ۔ اس وچ میں آ کے شامی آپ دسے رکھ کے راونے کماد، سردار صاحب۔ کماد رہے سوں۔ ایہہ کوئی ایڈا گندا تساں نوکر رکھیا اے۔ اگلے دن جناب میں آیا اچانک تہاڈے دیرے تے۔ اچھا۔ او جیہڑے تہاڈے کتا نہیں؟ ہاں۔ او رتا۔ ہاں۔ اس دی لسی چا بچائی ہے، اور اوہدی لسی پا کے پی گیا۔ او یار، ایہہ نہیں پیتی نے۔ ہاں۔ شروع توں انہاں دی عادت ہے۔ نالے سردار صاحب، اج تہاڈے نال ہک گل کرنی ہے۔ او کر توں، کر چاہیدے۔ او نہ، تے گل آپ دی کہڑی، اچھا، چلو ٹھیک ہے۔ ایہدے نال تاں سردار صاحب۔ بالاں دی شے نہ کروے تے۔ چلو، چلو۔ پئے چاہیدے نا۔ ہاں، ایہہ سارے رکھ لے۔ کیہڑا مسئلہ ہے؟ ہاں، میں تساں میں۔ کوئی گل نہیں۔ سردار صاحب۔ گھر ہے۔ اج ہک تہاڈے مطلب دی گل ہے۔ کیہڑی؟ کوئی سندا نہ پیا ہووے جی۔ او لعنت کر، میرے کول تے کوئی ڈر لگا بیٹھے۔ سردار صاحب، او چمکیلا نائی نہیں جی؟ چمکیلا نائی کیہڑا؟ او ایہہ وستی توں باہر گھر نہیں، اللہ یار نائی دا پتر۔ شہر دے جیہڑا نال رہندے؟ آہا۔ ہاں، ہاں۔ سردار صاحب، جیہڑی اوہدی سوانی سوہنی ہے نا، میں نا سردار صاحب۔ شادی تھی گئی ہے؟ ہاں، میں اگے میں اپنے سردار نوں دسیساں، سردار میرا نا پیسے۔ اوئے، ہاں جی۔ کرن کتھوں دی چھوہر؟ ایہہ ہن سردار صاحب رشتہ میں تاں کوئی نہیں کرایا۔ بہرحال میں گلی چ لنگھیا نا، جے گند سٹن آئی ہے۔ اچھا۔ میں 3 گھنٹے اسے گند والی ڈھیری تے بیٹھا رہیا تے مڑ آسی، مڑ نہیں آئی۔ بہرحال سوانی ہے نا، ہے اپنے علاقے دی جی۔ اچھا۔ جی سردار صاحب۔ ہاں سٹ۔ جی، جی۔ او کمی کمین بندے ہن۔ جی، جی، میں دانے میرے کول گھنے ہن۔ جی ہاں۔ میرے پلان ذہن وچ آ گئی ہے۔ جی، جی، ہاں۔ گل سن۔ ٹھیک ہے، توں ونج، ونج۔ سردار صاحب، خیال ہے کہ ویکھو نا، کمی کمین بندے، ایہہ پرسوں دی ماں تہاڈے کول بہوں لئی ویندی ہے۔ او یار، جیہڑی تینوں گل کیتی ہے نا، فوری کر اٹھی۔ چلو ٹھیک ہے، مڑ، ٹھیک ہے سردار صاحب۔ ٹھیک۔ اجازت ہے۔ ارے، تیرا خرچہ تیکوں ڈیساں۔ ٹھیک ہے سائیں، مینوں پتہ ہے۔ او کم کر توں۔ میں کی ہے سائیں؟ ہاں، آون دی کر۔ اوئے ہوئے ہوئے۔ جلدی ونج۔ گل اے، کمی کمین ساڈا آکھا نہ منن۔ نمبردار انج نہیں آہدے، شیطان نمبردار تے سردار نمبردار۔ جیہڑا میرے دماغ نے کھوپڑی گل آوے، میں فوری کڈھ سٹیناں۔ ہن تہانوں شغل لکھے رہیا۔ اچھا ابو جی، ویسے اک گل اے، میں نا کدی کدی بہہ کے ایہہ گل سوچنی آں کہ جدوں دی میری چمکیلے نال شادی ہوئی اے نا، جی۔ میرے تے دن ای بدل گئے نیں۔ میں اینی خوش آں، اینی خوش آں، میں تہانوں دس نہیں سکدی۔ ہر ویلے توں اپنے گھر والے تعریفاں کریندی رہ ویندی میرا پتر، ٹھیک ہے، نہ کوئی کم دا ہے، نہ کوئی کار دا ہے، صرف تیرے منہ دو ڈیہدا رہ ویندے بھئی میری بیگم، میری بیگم۔ ابو جی، میری گل سنو، تسی عمر توں وڈے ہو، میں تہاڈی عزت کر رہی ہاں، لیکن ایہہ وی تاں اچھی گل ہے نا، اوہ باہر کسے کڑی ول جا کے ویکھدا نہیں، سارا دن میری تعریفاں کردا، بیگم بیگم کردا ہے۔ نالے ایسی کوئی گل نہیں، بس اوہ کم لبھ رہیا تے اوہنوں لبھدا نہیں پیا۔ جداں اوہنوں کم لبھے گا، اوہ سارے میرے خرچے وی چکے گا، اوہنے مینوں خود کہیا۔ نالے ابو جی، میری گل سنو، تسی نا میرے سامنے چمکیلے نوں کوئی برا بھلا نہ کہیا کرو۔ مکھن نوں ایہہ گل چنگی نہیں لگدی کہ کوئی اوہدے خاوند دے بارے چ گل کرے۔ نہ، نہ، میرا پتر، تیکوں زیادہ پتہ ہے، میں اوندا پیو ہاں۔ ٹھیک ہے، میں اوکوں کر کے کھوائے۔ ٹھیک ہے، ایہہ اوندی ماں، پتہ نہیں اساں کیا کجھ اپنے پتر نال نہیں کیتا۔ ہن ساڈے نالوں تیکوں زیادہ پیارا تھی گئے۔ اوئے چمکیلے، اوئے چمکیلا میرا پتر، سن، ہن نکلدا نہیں۔ کئی مکان ای، سمن تے ڈے۔ نکلدا نہیں اندروں۔ او 2 منٹ سمن تے ڈے، گھر ہی آ۔ سمن ڈے کجھ۔ برباد کر دتے سی ساکوں۔ اماں ہی دیا بھاویں نا اماں۔ قرضے واندا، قرضے چا چا کے میں اماں۔ ذلیل و خوار ہاں۔ اماں، توں لیڈی سیٹ تے بیٹھی کر، توں ایڈے نہ بیٹھی کر۔ کی ہویا؟ ابا۔ او سویر نا پیسے گھنن آئے ودے ہن۔ پیسے گھنن آئے ودے ہن۔ گال سن میری، مکھو اینوں سمجھا ابے نوں۔ ساڈا پیو ڈاڈیاں دا کم ہے نائیاں دا۔ چون چنگیاں اولگاں کرے نا ویں۔ او اوویں تیرا پھٹا گھر آیا پیا ہے، اوہ پھٹا مار تے لا لے۔ تے اوہ توں چا کے تے ونج مزدور، میں بڈھا بندہ تھی کے، تیرا پیو تھی کے میں ہن پھٹا لئی کھڑا واں۔ تے توں میرا کیہڑا پتر ہے؟ میکوں ہک دس، میں ہن تک ہی کم کراں، زمینداراں دے میں کم کیتے، سارے دے کم، ہن میں پھٹے تے اوئے ابا، توں کوئی ڈاڈھا کم نہیں کریندا پیا ہے۔ اولاد دی خاطر ہر پیو ماں کریندا رہندا ہے۔ ماں میری نوں توں اسے گھر بلھا لئی ہے۔ اگے کجھ نہ کجھ گھر چ میری ماں کم کر آندی آئی، ہن او کوئی گھر چ بلھائے۔ اوئے مکھو پڑھی ہوئی ہے 16 کلاساں، ایہدی نوکری لگ گئی، اپنے عیش ہی عیش ہن۔ اوئے ماں تیری تے میں ایسا محنتاں کیتے، محنتاں۔ او تیری رن کیا محنت کریندی بیٹھی ہے؟ کوئی احسان کیتا ہی؟ بول ہی۔ اوئے آہستہ، آہستہ بول، آہستہ۔ اساں مزدوریاں کیتے نے۔ تے کوئی احسان کیتا ہی؟ میرے ڈاڈے نہیں کیتیاں؟ توں اپنی بیگم کول ہک مزدوری تے کروا۔ نہیں کریندا۔ انہاں ڈنگراں ٹوکا تے سٹن۔ اوئے ابا، گل سن، سویر سویر نوں ایویں لوڑ نہ ماری کر، دعا کر کوئی کم لبھدے ودے۔ میں اتھے ملتان ڈے آیا وی تیرے او درخواست بورڈ وچ۔ استادنی دی سیٹ ہے، عیش کریسیں عیش۔ سنو، اے رن مرید دی وے۔ بےعزتی کیتی وے نا اماں، کوئی توں ہی بول، اماں۔ نہیں پتر، تیرا پیو ہے ہی ایویں۔ ہن کی ہے بھئی توں اونوں ایویں گلاں سنائی وینے؟ تے او ہن ہک ہک پتر ہے تہاڈا، تے او ہن عیش نہ کریسی تے کے کریسی؟ اے ہوندی ہے ماں، اے ہوندی ہے ماں۔ سن، سنے گھر دے چھتیرا، سن، اے ہوندی ہے ماں۔ اوئے نامرادا، اوئے نامرادا، میں تیرے نال کیا کجھ نہیں کیتا۔ کوئی احسان کیتا ہی؟ ذرا چپ کر۔ اچھا، او راتی کیڑا میں زنگر برگر لے آیا وی، تساں کھادا ہے؟ ہاں جی، ادھا کھادا۔ لکھ لعنت، لکھ لعنت۔ اوں دے پچھوں لگی، ماں بیٹھی ہے، پیو بیٹھے، ساڈی کوئی خدمت نہ کری۔ ابا، تیری عمر ہے۔ ساڈے تے لعنت ہے۔ میں کیا کھاواں؟ ابا، تیری عمر ہے، توں چبڑ کھا، کہیں کول کھلے کھا، پر میرا سر نہ کھا۔ مسلیا ہو، انہاں دے گھر کوئی نہ کوئی مرنا ہوندا ہی۔ اچھا، چلو یارو۔ اے کون ہے ساڈے گھر؟ آ ودے ہو۔ ابا، ونج، ہو سکدا کوئی قرضے والا ہووے۔ میں نہیں ویندا۔ ونج توں۔ بھائی، میں نہیں، میرے کول کوئی نہیں پیسے، میں نہیں۔ جاؤ، تسی ویکھ لو، کچھ نہیں ہوندا۔ اماں، ڈٹھا ہی ہن۔ جوان اولاد دے سامنے پیو بیٹھا ہے۔ ہن میں کی کراں؟ او میں آں چمکیلے، میں آں۔ آ بھرا راکٹ، میں تے ڈر گیا، میں کہیا بھاویں تے کوئی قرضے والا ہے۔ نہیں، نہیں، قرضے والا کوئی نہیں۔ شام تے ہے کہنا۔ قسمت تہاڈی کھل گئی ہے۔ کیویں؟ جناب، علاقے دے لمبردار رئیس اعظم۔ کوئی فوتگی ہو گئی ہے؟ نہیں، فوتگی نہیں ہوئی۔ ہاں۔ او تہانوں یاد کر رہے ہیں۔ او جیڑھی واہی ہے نا ساری، ہاں۔ اگے ہک جنازہ جے رکھے ہوئے سو نوکر۔ ہاں۔ او کھاد سٹیندا گھٹ تے کھمدا ڈھیر ہے۔ ہاں۔ ہو سکدا، مینوں ہن اگلی گل دا نہیں پتا، بھئی او تاں تینوں رکھ لے۔ تے آ جا، لمبردار صاحب تہانوں یاد کر رہے، ہائے۔ جیڑھی تہاڈیاں مصیبتاں نا۔ ہائے، مینوں پہلے پتہ ہی۔ ہاں۔ اللہ پاک میری سنسی۔ جی، جی۔ 100 مربعے دا مالک ہے نمبردار۔ جی، جی۔ تیکوں پتہ ہوندے ویگو ڈالے، جی ہاں۔ چونراں، مونراں، ایس کلائیاں، جی آلائیاں۔ ہر شے۔ مینوں اگر رکھ لوے نا، مینوں نا او منیجر رکھ لوے۔ میں کوشش کریساں۔ ہاں۔ 100 کھلا لے ولے۔ میں تینوں دینا، سارے کم تاں تھی ونجے اندھی دا پترا۔ اچھا، اچھا، چلو ٹھیک ہے۔ ابا، میں آندا پیاں، میں 2 منٹ تک آندا پیاں۔ اوئے کتھاں ویندا پیا نکھٹوا، اورے آ۔ مینوں پتہ ہے، پر 100 میں دیویں سہی۔ اوئے، 1000 لویں۔ سردار صاحب، سردار صاحب، اے سردار صاحب، اے آ گئے نے سائیں۔ اچھا، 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 اچھا۔ السلام علیکم، السلام علیکم۔ اوئے چمکیلا، تھلے نہ بہہ، اتھوں آ بہہ۔ جی، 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 اتے آ ونج، اتے آ ونج۔ سردار صاحب، تہاڈے برابر بھلا بہہ سکنے۔ او سردار، لہر چ اتے آ ونج۔ سردار۔ نمبردار۔ جے کوئی مرضی بلاوے، بلا سکدے۔ ویگو ڈالے، پراڈو، ایس کلائیاں۔ زمیندار بندہ۔ جی الائیاں، اج کیویں غریب تے تک پئی ہے سردار۔ تہانوں کجھ دسن دی لوڑ ہے؟ کیا نا سردار صاحب؟ پتہ ہے ہر شے دا۔ جی ہاں۔ یار مسئلے آئی۔ تیرے واسطے ہک چھوٹا جیہا کم آئی۔ جی ہاں۔ رکھی بیٹھا خوشی گھر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے خوشی اے ہے کہ توں ونج کارڈ ساڈے، ہاں۔ چنگے چنگے بندے دے۔ ہاں۔ تے اپنے بالاں نوں نا، ہاں۔ او گھر میرے چھوڑ ڈے، ہاں۔ تاکہ او کم شم کرن کوئی ماڑا موٹا۔ ہائے، او ٹر ونجاں۔ سردار صاحب، ماں ثاقب سیال دا رکا میں آپ دے 1000، 500 روپیہ دے دو۔ توں چپ کر بو۔ شادی لگدی پئی ہے، 1000 نوں میرے توں لے لویں۔ ٹھیک۔ لالے نوں ضرور تنگ کرنے۔ ٹھیک ہے، ٹھیک۔ یار، ہر شے دے۔ ہاں، میں دے، حق نہیں کھوونا۔ تیرا حق ہے۔ ہاں۔ ایکوں دیون دے۔ ہاں۔ ٹھیک ہے سائیں، میں ہر پاسے میں آپ دے کو کارڈ دیساں۔ ہن بھائی میری سوانی تے میری ماں۔ ہاں۔ انہاں نوں تہاڈے گھر چھوڑاں؟ نہیں، نہیں، ماں کوں نہ چھوڑ، ماں کوں بھیجے شام کوں۔ ہاں۔ سوانی کوں چھوڑ ونج، ہاں۔ تاکہ حالی ہک عورت دی لوڑ ہے۔ ہاں۔ تے نالے پیو نوں پاگل خانے چھوڑی، جے بہہ کے بنے تے گپاں مریندا بیٹھا ہوندا، سائیں، ہلے ودا تاں پیو میرا ہلا ودا۔ ہاں۔ او چھوڑو سارا، کوئی مقصد نہیں۔ ہاں۔ اے پتر توں کم کر۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ بھلے جیویں خوشی فائنل ہوندی پئی تے خوش کریساں۔ اوں تھوڑی بہت ہی کوئی ڈیو چا، کوئی ایڈوانس ایڈوانس۔ میں او ریحان نہیں کریانے والا۔ ہاں۔ اوندے پیسے دیونے، ریحان ول ول تنگ کیتی کھڑے۔ مہربانی۔ ٹھیک۔ میں تے ہنے ویندا پیاں۔ ہاں۔ آون دی کر، آون دی۔ سجا ہتھ کیڑا ہے؟ ماشاءاللہ، ساڈے ڈینہہ نکل گئے۔ چمکیلا، تیری قسمت جاگ پئی ہے۔ سردار صاحب، سردار صاحب، کوئی سمجھ گیا سائیں۔ ہاں، ہاں۔ ہاں، مہربانی ہو ونجے۔ اے آہدا ہئی نا، جی۔ ہتھ ودا چمدا ہئی۔ اے ول عدالتاں دے کاغذ چمسی۔ اے لے۔ دعا۔ گزارا کر، حالی بینک کائنی گیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے سردار۔ ATM ہے تاں تیرا۔ میں آنا سردار صاحب، بام کاٹ دیا۔ ہاں۔ میں اجازت ہاں جی۔ ٹھیک ہے۔ ہن میرا کم ہے۔ ٹھیک ہے سائیں۔ ہاں۔ واہ بھائی واہ۔ کیوں غریب لوگاں نوں کیا پتہ زمینداراں دے کیا شوق ہن۔ اے چبل ہے، ہن اے چھوڑ ویسی۔ نمبردار ول ہتھ ودا چمدے۔ اے اللہ کریسی میری گلیاں دے ککھ چمسی۔ میکوں سردار نمبردار آہدن۔ بھائی آوے گا میں پھلاں نال۔ او 2 منٹ ٹھہرو نا۔ اے ٹانگ ای پراں کر۔ نائی آوے گا تے پھلاں نال دھرتی سجاواں گی۔ اوئے مائی دی گل کیتی اوئے، سنجے گھر دے چھتیرا۔ عقل تیرا خراب تے نہیں؟ مینوں معلوم ہوندا عقل تیرا خراب ہو گیا ہے۔ ہائے، عقل خراب نہیں ہو گیا، ساڈے تے ہن بہاراں آ گئیاں۔ کیہیاں بہاراں؟ سردار نمبردار صاحب خوشی رکھی بیٹھے ہن۔ سارے کارڈ میں گھنیساں۔ اچھا۔ کم از کم 4-5 ہزار کارڈ ہوسی۔ ہک ہک بندہ ہی 1000 1000 روپیہ ڈیوے، 5 لکھ او بندا ہے۔ دوجا میری گھر والی اتھے کم کریسی سردار دے گھر، ویلاں شیلاں ساڈیاں، مہندی ساڈی، جاگا ساڈا۔ چلو، او تاں ہو گیا۔ ایہدی خوشی کیہی ہے؟ او اینوں قوم وچوں کوئی بلی دا بچہ نہیں دیندا۔ اینوں رشتہ ہی کوئی نہیں حالی تک او دیندا پیا۔ اوئے میری سن توں۔ ہاں۔ ہک چال ہے، مینوں معلوم ہوندا ہے۔ چاچا۔ ہک خوشامدی ہے، سن۔ ہاں۔ او خوشامد کریندا، پیسے لیندا، کھا کھا کے سور آر پلیا پیا۔ توں میری سن، ایہہ زنانی اتھے توں چھوڑی۔ ہاں۔ تے ایہدا انجام توں چا بہسیں۔ چاچا۔ کمی اساں ضرور آئے۔ چاچا، گل تاں سن۔ نہیں سننی تیری۔ اوئے چپ تاں کر۔ تیرے کول خوشی میری برداشت نہیں ہوندی پئی۔ ہیں؟ 5-6 لکھ دے چمکیلے دے گھر وڑ آسی۔ او موت پوی۔ او تینوں میں وچوں دیساں کوئی 1000، 2 لے لویں۔ ہائے! جیلس پن نہ میں بے غیرتی دا کدی کھادا، نہ خوشامد دا۔ تینوں پتہ نہیں توں خوشامدی دی چال وچ پھس گیا ہے۔ او خوشامد کر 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 کے او بھین نوں عید نہیں دیندا۔ او جیہڑا موٹا نہیں؟ موٹا گیا ای میرے گھر، موٹا آئی۔ گیا نا؟ ہاں۔ تے مڑ ایہدا انجام توں چا بہسیں۔ خوشی کہنی۔ اساں کمی آں، توں وی کمی ہے۔ ہاں۔ کمی او ہوندا جدے کمی ہووے۔ ہاں۔ اونوں کمی بولدے نے۔ ہاں۔ تے پترا۔ اتھے ہتھ نہ لا، درد ہے پیا۔ چلو، اے چال۔ ہاں۔ تینوں پتہ لگ جاسی۔ تیری مرضی۔ کم کر، کم کر توں۔ تینوں پتہ لگسی۔ میں چبل نہیں، توں چبل ہے۔ ہیں؟ او ہمسایاں دی شادی تے گئی آں میں، اتھاں نیندر شیندر ڈیونی ہے، ویندے نہ تے نہ ویسو، گلے ڈیندن اتھاں۔ نہ، میں کہنے۔ کتھاں ہے او؟ میاں صاحب کتھاں ہے تہاڈا؟ باہر گئے نے کسے کم نال۔ بس۔ او ہن شام کوں آسی، رات کوں آسی، اونجا ہن موجاں ہوسن۔ ابو جی، میں تہانوں پہلے وی کہیا ہے، انہاں نوں ایویں نہ بولیا کرو۔ ابا جی۔ اماں، اماں، توں زنانی سیٹ تے بیٹھی کر، توں ایڈے کیوں باہنی ہے؟ او میری گھر والی، میرے کٹھے باہونی ہے۔ اوئے میری ماں ہے، اڈے ول۔ تے اتھے کیہڑا پتر جمپ لگدے نے؟ اے ماں، بھئی تینوں اس توں وڈا کیہڑا جمپ لگسی؟ زنانی سیٹ تے آ۔ اڈے آ، اٹھی۔ مکو۔ ہاں جی۔ بڑی خوشخبری ہے۔ اچھا، کی؟ میں کہیا تیکوں ڈساں۔ کی؟ ابا تے اماں کوں ہالی نہ ہی ڈساں تاں چنگا ہے۔ ڈیکھ، ڈیکھ مینوں جیویں ڈاکٹر زخم کوں ڈیہدے، ڈیکھ۔ توبہ۔ بڑی وڈی خوشی اماں۔ کی? اماں، اپنے قرضے لاہندے پین۔ اچھا۔ نمبردار نہیں؟ ہاں۔ سردار نمبردار۔ ہاں، ہاں۔ خوشی رکھی بیٹھے۔ میکوں آکھسی، چمکیلا، کارڈ توں کھنڈاونے ن۔ اچھا۔ دور دور تک کارڈ، ریحان کریانے والا نہیں اپنا؟ ہاں۔ اوندا سارا قرضہ لاہندا ای، بنو کپڑے والے دے پیسے ہی لاہندے ن۔ اچھا۔ آہدا اپنی گھر والی نوں چھوڑ ونج تے گھر، ہاں۔ او گھر دے کم کرے۔ تے میں ول دسیا، میں کہیا میری ماں آکھے اوکوں رہون ڈے، میں کہیا پیو میرا آکھے اوکوں رہون ڈے۔ میں کہیا چلو کوئی گل نہیں، توں اتھے گھر دے کم کریں، میں کارڈ شارڈ کھنڈاساں، 5-7 لکھ روپے دی شادی آپ لگ ویسی۔ اے اوہ نمبردار جیہڑا جی ایل آیا تے موٹراں کھجن، اوہ نمبردار؟ ہاں۔ اے نہ کھٹوا، اوندا پیو ہی لوسی، او وی لوسی ہے، او روپیہ گھر چ نہیں کڈھدے۔ نہ کر ابا۔ جی ہاں، او لوسی ہے، لوسی، لوسی۔ او نوکرے کوں مسے مسے پیسے ڈیندے۔ او جیہڑا بیا کالا جیہا نہیں کھڑا اوندے کولوں؟ ہاں، ہیلمٹ۔ ہیلمٹ۔ ہاں۔ او شودا روندے روندے، اوندی بچی بیمار ہے، دوائی کیتے پیسے گھنن گئے۔ ہاں۔ او پیسے نہیں دتے۔ اماں، توں ہی جاننی آ ایندے پیو نوں۔ ہاں، تے بھئی مینوں کی پتہ کیہڑا نمبردار توں آہدا پیا ایں۔ کیہڑا؟ چھوٹا ڈڈکا۔ چھوٹا۔ اچھا، نہ، ادھورے مہینے دی پیداوار۔ نہ، نہ، اونوں نہ بھیجیں ہن۔ میں نہ اپنی میرا پتر نونہہ کوں ونجن ڈینا، ہاں۔ نہ میں اپنی گھر والی کوں ونجن ڈینا۔ میکوں گھن جل تے میکوں گھن جل۔ میں ٹھیک ہے، اساں کمی ضرور ہے۔ ہاں۔ ٹھیک ہے، میں اپنے بچے باہر حوالے نہیں کردا۔ میں ایہو آکھاں، ہاں۔ مینوں ہن سمجھ آئی ہے، مکھو، ساریاں نوں تلے بہلیندا نا، میں تلے بہون پیا، مینوں آکھے اتے بہہ۔ ڈٹھی، اوہ گل ہے نا۔ مینوں آکھے اتے بہہ۔ ماں تیری تے میں عزت نال گزاری ہے، عزت نال۔ ہاں، ایندے چ کوئی شک نہیں۔ اساں کدے نہیں اوندے در تے گئے۔ میں کم کرے نا وی اوندے پیو ماں ہونی دا سارے دا۔ لوسی، لوسی۔ اوندا پیو ہی لوسی آئی۔ پیو ہی لوسی، اوہی لوسی ہے۔ ابا، ایندا خاندان لوسی آئی۔ خاندان لوسی ہے۔ اماں، میں اوئے، اوئے، بتک بئی گال دساں، اوئے میرا پتر، ہک ڈینہہ اپنے پیو کوں ہک بوتل دوائی دی گھن کے نہیں دتی شیشی۔ او تے شودا مر نہیں گیا؟ کھنگ کھنگ کوں مر گئے، کھنگ کھنگ کوں مر۔ اماں، او ہیلمٹ نہیں؟ ہاں۔ مینوں پیا آکھے، چمکیلا، توں ہک نہ ہک ڈینہہ خطا کھاسیں۔ ہاں، تے تیکوں سمجھیندے تے کھڑے ہن بیا کیویں؟ جیویں اللہ بابا، کیا ہے؟ توں ہی تاں اپنی سوانی کوں ایڈی سوہنی ہے تے کوں اتھے بھجیندا پیا ایں۔ ایہہ تاں انہاں کوں درد ہے۔ عقل کوئی نہیں تیرے۔ بھئی، نئے دے گھر ایہہ جیہڑا ہک ہیرا آ گئے، او سارے دے اکھیں جیویں پڈدے۔ بھئی، اساں ایندی رن چمکیلے دی ڈیکھوں۔ نہ، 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 ابا، میں اونوں آہدا۔ غریب ضرور ہے میرا پتر، بے غیرت تھی کے نہ مری۔ نہیں مردا۔ بے غیرت تھی کے نہ مری۔ ابا۔ میرا پتر ہے نا۔ ہاں۔ جی میں مچھاں رکھے نا اتے۔ ہاں۔ ایہہ یکے زمیندار میرے کول ڈردے آ۔ ابا، گل سن، کمنٹری ڈھیر نہ کر۔ میں اونوں آہدا، ابا میرا کم گھر دا کریسی، گھر تاں انہاں دے کول رن ہے کائنا۔ کوئی نہ۔ میں کارڈ ڈے آساں، اگر اونوں وارے تے ٹھیک ہے، نہ تے ول ٹھیک ہے۔ بس ٹھیک ہے۔ ٹھیک ہے اماں۔ صحیح ہے، ڈوویں پیو پتر۔ ہاں اماں، ٹھیک ہے۔ تساں باہو، ادھر نہ آوے، تساں نہیں آونا۔ تساں گھروں باہر نہیں نکلنا۔ بالکل۔ بھاویں سانوں پننا پیا۔ پنسوں۔ پنسوں۔ ہاں۔ آپ۔ اچھا امی، ایہہ نمبردار کون ہے ویسے؟ ایہہ نمبردار ایویں لوسی ہے پیا۔ ایہہ جیہڑی سوہنی کڑی ڈیہدا ہے تے بس اوندے اتے ایویں لائناں مریندا ہے۔ نمبردار صاحب۔ السلام علیکم نمبردار صاحب۔ کیا حال ہے سردار؟ بہو جی، بہو۔ سدھے تھی بہو۔ ایڈوں آ ونج، ایڈوں آ ونج۔ ابا توں پچھوں آ ونج، کھادیاں ڈھائیاں نہ، پچھوں آ ونج۔ سردار تے پچھوں آ ونج۔ پیو ڈاڈے توں آپ ہی نہ آندے نائی ہیں۔ جی ہاں، بالکل۔ بھل گئی ہیں۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ نمبردار صاحب، کارڈ والے نوں کرو جا فون۔ اے میکوں دس۔ جی سردار صاحب۔ کارڈ تاں بندے رہسن۔ ہاں۔ اے سیٹنگ کیوں چینج کیتی ودے؟ میں جو تیکوں آکھے، اپنی سوانی کوں گھر چھوڑ ونج، توں چھوڑ گئے؟ نمبردار صاحب، سیٹنگ میں چینج نہیں کیتی، سیٹنگ میں صحیح کیتی ہے۔ پیو میرا ماشاءاللہ ٹھیک ٹھاک ہے۔ گھر تہاڈے اونویں کوئی کتی کونی، رن کوئی ہے تہاڈے گھر کائنی نا، تہاڈا کم ہے میرا پیو کیتی رکھسی۔ کارڈ میں کھنڈا نا، گل برابر ہو گئی۔ او گھٹیا کمی کمی، کھڑا تھی وا، چول آدمی، تہانوں تمیز ہی کوئی نہیں۔ ایہہ سوچ دی وجہ توں تے تساں زمیندار نہیں بن سکدے۔ او تیرا ایہو حال ہی ہے نا، توں زمیندار بن ہی نہیں سکدا۔ او نمبردار صاحب، میں تاں زمیندار بندا، پر بڈھڑ مینوں زمیندار ہون نہیں دیندا۔